حسنین پیدل چلے نے تے مکے حج کرن چلے پیدل ٹرے دو میں بھی امام حسن اور امام حسین تے مکے حج کرن پہ جاندے چلدے جدوں مکے پہنچے نا تے ویندے کینے ایک وڈیری دی مائی ہے تے حاجیاں نوں پانی پی آندی ہے ایک وڈیری دی مائی ہے حاجیاں نوں پانی پی جاندی ہے جیڑا حاجی آوندا ہے نا اونوں پانی پی جاندی تے مائی دا معمول کی ہے انج مائی نے چنی لئی ہوئی ہے انج مائی نے چنی لئی ہے تھلے نظراں نے جیڑا آوندا ہے انج پہلے وچ پانی پاندی انج دیندی انج پہلے وچ پانی پاندی انج دیندی مائی حاجیاں ول ویندی نہیں نظراں اٹھا کے ویندی نہیں حاجی پانی پیوی جاندن ٹری جاندن پیوی جاندن ٹری جاندن تے امام حسین پاک فرماندن حسن ویرا مینوں بھی پیاس لگی ہے مینوں بھی پیاس لگی ہے امام حسن فرماندن ویرا تو ایتھے بیٹھ اس مائی کول پانی میں لے کے آنا تو ایتھے بیٹھ مائی کول پانی میں لے کے آنا ہن جدوں حسن پاک مائی دے کول گئے نے نا مائی نے پانی والی مشک بھی کول رکھی ہے پیالے بھی کول موجود نے سارے نوں پانی دئی ہوندی تے ویکھی نہیں ویندی نہیں تے جدوں امام حسن پاک گئے نے نا امام حسن پاک گئے نے تے مائی نے تھلے نہیں ویکھیا انج نظر چکی ہے تے نظر حسن پاک دے چہرے تے پئی ہے تے جدوں نظر حسن پاک دے چہرے تے پئی ہے مائی دے دل دی دنیا بھی بدل گئی ہے تے دلیل بھی بدل گئی ہے وے ایڈا سونا ہے اینا لجپال ہے تے مائی نے کیتا کہ پانی والی مشک بھی چکی پیالے بھی چکے تے ٹر پئی امام حسن پاک فرماندے نے اما سارے نوں پانی پیاندی سی پئی میں پانی لین آیا تے ٹر پئی ہے تے مائی آندی پیچھے پیچھے آ جا پیچھے آ جا ہن مائی دا وجدان کی سی عقیدت کی سی کہ ایڈا سونا ہے اے کوئی عام نہیں ہو سکدا ایڈا حسین ہے اے کوئی عام نہیں ہو سکدا اینو اپنے ویڑے لے کے جانی ہے اینو اپنی ماڑی کڈی وچ لے کے جانی جدوں مائی لے گئی نا ویڑے دے وچ تے امام حسن پاک فرماندن سانو پیاس لگی ہے تو سارے نوں پانی پیاندی رہی ہے ساڈی واری آئی ہے تے مشک ٹر کے ادھر آ گئی ہے مائی وجہ کی ہے تے مائی انج ہاتھ جوڑ کے فرماندی سونیا جنہ تو سونا ہے نا میرا دل نہیں کیتا کہ تینوں گلی وچوں پیچھے موڑ دیاں میرا دل نہیں کیتا بازار وچوں پیچھے موڑ دیاں کلے ہی آیا ہے سرکار فرماندے نہیں نال نکا ویر بھی آیا ہے تیان دیاں پیچھے کیوں بٹھا کے آئے ہو لے کے آؤ نا جدوں امام حسین پاک آئے نا تے مائی نے کی خدمت اس وقت اندر مائی دے گھر جو موجود سی اگر کوئی مشروبات ہوئے گا تے پیا ہوئے گا دودھ ہوئے گا تے پیا ہوئے گا روٹی ہوئے گی تے کھوائی ہوئے گی مائی نے اپنی استطاعت دے مطابق جدوں سرکار لگے نا چلن سرکار فرماندے اماں تو ساڈی مہمان نوازی کیتی ہے تو ساڈی خدمت کیتی ہے تے کدی ساڈے مدینے میں آئی کدی ساڈے مدینے میں آئی ہن وقت گزریا میرے امام حج کرنے تو بعد جدوں مدینہ پاک اندر گیا نا تے مائی ٹردی ٹراندی لباندی مدینے دی گلیاں وچ پہنچ گئی جدوں مدینے دی گلیاں وچ پہنچی نا مدینے پاک دی گلیاں وچ پہنچی تے بالا پوچھدی ہے وے حسین کتھے رہندا ہے آکھو نا سبحان اللہ حسن کتھے رہندا ہے حسین کتھے رہندا ہے تے مدینے دے درو دیوار کون ہو جاندا میرے حسین نوں جنہ گلیاں وچ نانے دے گلیاں تے سواری کردے رہے او گلیاں دی بنا لے او دیواراں دی بنا لے گلی دا بچہ لگائے ہن مائی پوچھدی ہے لوگ دسدے اماں آ گلی دا آ موڑ اگے حسین دا موڑ آئے گا ہن جدوں مائی حسین دے میں دے کول گئی نا امام نے خدمت کیتی ہے جدوں لگی ہے نا مائی واپس ٹرن ٹچ دے رہے ہیں واپس ٹرن لگی ہے حسن پاک نے 1000 درہم دیتا ہے حسین نے 1000 درہم دیتا ہے جدوں دو شہزادے نے 1000 درہم دیتا ہے نا کتاباں دے اندر آوندا ہے حسن پاک فرماندے نے اما کھلو جا اجے بھی خالی نہ جائیں کھلو جا اجے بھی خالی نہ جائیں حسن پاک نے فرمایا ویرا تو بکریاں دے تے میں بھی بکریاں دینا حسنین پاک نے بھائی بکریاں بھی دیاں نے ہن نالے بکریاں اگے لائی جاندی ہے نالے حسین دا ذکر کر دی جاندی پھر میرا میاں دے آندی ہوے گی حیدر دے لالا
بیرت مدنی ککھ نہیں لبنا لیکن اگر سینے وچ حسین آ جائے ساسا پتر بھی مل گئے ساسا دا کرم بھی ہو جاندے اگر سینے اندر حسین آ جائے پھر تیرا پار ہو جاندے کرم نوازیاں ہو جاندیاں نے میرا نبی راضی ہو جاندے اس لیے میں یہ کر دیا لالا نیمتوں تے خالی علی مدینے اما کلی آئی خالی ہتھی آئی لیکن جو مدینے جو بار جا رہی ہے بکریاں اگے اگے نے مائی پیچھے پیچھے بکریاں اگے اگے مائی پیچھے پیچھے بکریاں اگے اگے مائی پیچھے پیچھے بکریاں اگے اگے نے مائی پیچھے پیچھے لوگ سوال کرتے ہیں نہیں اماں خالی ہتھی آئی سے بکریاں لائی چڑھ گئی جاندی ہے مائی بولو آنی ہوئے بے دم یہی تو پانچ ہے بے دم یہی تو پانچ ہے مقصود کائنات خیر موسیٰ حسین حسین مصطفیٰ علی ہے در دیا لالا کا حبدار نہیں گیا ایسے عشق دی دنیا اور میرے لجپال پال اپنی ایک سائڈ سے امام حسن پاک نے بٹھایا ہے ایک تو حسین پاک نے بٹھایا ہے میرے حضور فرماتے ہیں جانتے ہو کون ہے اپنے غلامن فرماتے ہیں جانتے ہو کون ہے حالانکہ سارے جانتے ہیں کہ ایک حسن ہے دوسرا حسین ہے لیکن خاموش سن میرے کریم نبی دی مبارک زبان وچ سننا چاہندے سن کہ حضور ارشاد فرمان میں نبی فرماندے حسن ہے حسین ہے اس دی امی زہرا ہے اس دا بابا مرتضی ہے تے انہاں دا نانا مصطفی ہے امی زہرا بابا مرتضی نانا مصطفی یہ بھی جنتی نے انہاں دی اماں بھی جنتی ہے انہاں دا بابا بھی جنتی ہے انہاں دا نانا بھی جنتی ہے تے جیڑا انہاں نال پیار کرے گا وہ بھی جنتی ہوگا